السلام علیکم ناظرین، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل QKTV کو سبسکرائب ضرور کریں اور گھنٹی کے بٹن کو دبانا نہ بھولیے تاکہ ہماری تمام ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ شکریہ۔ جون دا مہینہ ہے، ہاڑ دی اج 10 ہو گئی ہے تے کڈھی عرق کھلی ہے، وڈھ کڈھی کھلی ہے۔ ہائے، آ بوہڑ دی ٹھڈی چھاں، ہائے، پٹی آلی منجی، آرام کرینا، ہواواں گھلیاں ہوئیاں، ساہ سو کڈھ کے مڑ لگ وینا۔ میلہ لگا ہویا، اج آخری بازار ہے بابے عبدالحکیم دا۔ اج چراغ بندی ہے تے ٹائم نال جاونا ہے۔ کمال ہے بھائی، روح ہسڑیا کھلا ہے۔ یار سکون کرینے آں، ٹھڈیاں ٹھڈیاں چھاواں بوہڑ دیاں۔ ہائے ہائے، چسو چسو پئی آندیاں، جھٹ آرام کر کے تے مڑ رلک وینے آں تے ٹھر ویندا تاں۔ سبحان اللہ، تیری قدرت۔ واہ مالک، کیسا پھل لایا تے کیسا جناب۔ او نو! السلام علیکم۔ وعلیکم السلام۔ مہر صاحب، بہہ سکنے آں؟ بہو، بہو۔ ایہہ خیر ہے؟ ایہہ تاڑ بازی رکھی بنا۔ یار، تاڑ بازیاں نہیں جی۔ ہاں۔ ہن تسی جاندے کوئی نہیں؟ کوئی نہ، میں تاں کوئی نہیں جاندا۔ ذلہ موہانا مینوں آہدن، میں خر جیہڑا باغ لینا، وڈے وڈے باغ لینا۔ اچھا، ذلہ موہانا توں ہیں؟ جی ہاں، ذلہ موہانا میں ہاں۔ اچھا، حکم۔ باغ ویکھیا، پھل سل چونے، تہاڈا ہے؟ اللہ دا رزق ہے۔ اللہ دی عطا ساڈے اتے ہے پئی۔ مالک ہاں میں زمین دے اتے دا، حکم کر۔ ویچنا نے؟ ویچن واسطے ہی ہوندا ترکہ۔ نہیں، ہوندا نا، بعض اوقات اگے پچھے گاہک لگ ویندے نے۔ نہیں، نہیں، حالی تائیں تاں آمدے کھلن۔ اچھا۔ لیکن سودا کہیں نال نہیں طے ہویا۔ کھلا وکاؤ ہے۔ دسو پیسے مڑ۔ ہیں؟ پیسے دسو مڑ، کتنے پیسے لیندے ہو؟ پیسے تاں بڑے بڑے لگدے کھلن۔ تے گل اے بھئی سودا طے نہیں ہوندا پیا۔ میری ڈیمانڈ ہے 20 لکھ روپیہ۔ او نو! 20 لکھ؟ جی، ایہہ پورا مربع ہے۔ او تاں میں ویکھی کھلوتا مہر صاحب۔ 7 کنالی اتے نے مربعے توں۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ سودا کریندا بیٹھا باغ دا یار، تساں ایہہ جیہڑا نا، ہاں، او جیہڑا باغ دا تہانوں میں دسیا ہی نا، بھئی روڈ دے اتے کھلوتا ہے، او سودا کھلا کریندا۔ ہیں؟ ہاں بھائیا، گل انج ہے بھئی کوئی بنن جڑن والی گل کر، تینوں پیسے دیویے۔ کیویں بنن جڑن والی؟ مستری لا کے تے اساری کراواں تے؟ نہیں بڑیا، بنن جڑن والی بھئی کجھ پیسے توں تھوڑے کر۔ ایسا کوئی 1000، 1500 گھٹا لیساں۔ نہیں، روپیہ لے لا توں میرے کول 10 لکھ۔ عقل نوں ہتھ مار۔ قدرت دا کرشمہ ویکھ بھئی کیڈا سوہنا پھل لگا کھڑا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ خرچے ہوئے پئے نے، پانی لوایا، کھاداں سٹیاں، روڑیاں سٹیاں پئیاں، سپریواں ہوئیاں کھلیاں نے، خرچے 90 روپیاں دے اتے لگے کھلے۔ اچھا، ہن توں واقعی دیونا ہے؟ دے تاں ویچن واسطے۔ گل ہووے لوہے تے لیک ہوسی آ۔ روپیہ تیری ذات واسطے 19 لکھ۔ او نو! نہیں مہر صاحب، گل سن، اساں وی اسے نوں ویچنا ہے، اسے نوں پٹنا ہے، ایہدے مزدور رکھنے نے، اینوں پٹ کے مال منڈی وچ بھگتا کے اس توں بعد جیہڑا نا سانوں کوئی روزی وچوں لبھسی۔ روزی قسمت دی ہے، روزی تینوں بڑی لبھسی، مینوں ہی پتہ ہے۔ تے مڑ انج کر لینے بھئی آخری 18 لکھ۔ آخری میرا ریٹ ہے۔ ہاں۔ 15 لکھ روپیہ۔ لکھ؟ جی ہاں۔ لکھ 15؟ تاں کوئی نہیں۔ نہیں، اس توں اتے نہیں اپنے گنجائش۔ اتنے کنے؟ نہیں، کوئی نہیں، میں تے 16۔ نہیں، مہر صاحب، بالکل کوئی نہ۔ 15 یار، لکھ۔ گل ہے نا۔ جی ہاں۔ بھئی سودا تاں پکا ہوندا ہے جے بندہ بیانہ دیوے تاں۔ یار، ایہہ بیانے دی کیہڑی ہے؟ بیانہ توں ہنے لے لے میرے کولوں۔ ہلا، جلدی وی ہے۔ ہاں۔ جی، ایتھے گلو مسلی رہندا ہے، پرلے نال دے، آ بستی نہیں سامنے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدی موئی ہے سس۔ اچھا۔ گلو مسلی دی سس موئی ہے تے او میں جاؤں گا فاتحے تے۔ جی ہاں۔ تے جلدی ہے تے میں نا بیانہ شیانہ۔ ہو جاوے تے تسی اینوں چیک کرو تے باغ تہاڈا ہو گیا۔ کیوں کہ او سودا پکا ہوندا جیہدا بیانہ ہو جاوے۔ مہر صاحب، تساں ہنے پیسے لؤ میرے کولوں۔ ہاں۔ ہنے پیسے لؤ تسی، چیک تہانوں نہ دے دیواں۔ چیک چُک والا کم خراب ہوندا، نقدی پیسے دے۔ یا تاں مڑ 10 منٹ کر لے انتظار، ہنے پیسے آمدے پئین، تینوں دینا۔ 10 منٹ؟ صرف 10 منٹ۔ ادوں لیٹ ہو ویساں۔ یار، ہنے آوے نے، بلکہ اس توں بلکہ چھوہر آون والا ہوسی۔ ہلا۔ آ میں پچھن دے۔ چلو پچھ۔ ہاں بھائی، کتھے ہیں؟ اچھا۔ ہاں، جلدی آ، پر اس باغ دے وچ سودا مک گیا، فائنل ہو گیا۔ اچھا، تاری بیانہ دیونا ہے۔ تے ہاں، ہاں، ٹھیک، توں جلدی آ۔ بہوں آمدا پیا چھوہر، پیسے ہنے لے لا۔ لیکن ایہہ کہ میں پیسے نال نال جیویں جیویں اتھوں میں مال گڈی تے لدیساں، اونجے اونجے تینوں 5-5 لاکھ کر کے دتی رکھساں۔ پریشان نہ ہو۔ باقی او ویسے نا اپنیاں 14.5 لاکھ ہے۔ ہاں، ہاں۔ تے باقی پیسے موڑ دی ترے قسطاں کر لیساں۔ ہیں؟ ٹھیک ہو گیا۔ دو گڈیاں لا کے ہاں، ہاں۔ قسط دے دیویں۔ ہاں، ہاں۔ مڑ ترے گڈیاں چا لویں تے مڑ قسط دے دیویں۔ ٹھیک ہے۔ تے آخری قسط جیہڑی ہے، ہاں۔ او ادھا باغ مک ونجے تے آخری قسط۔ ٹھیک ہے، چھوہر آ گیا ہے۔ ہلا۔ ہاں، او آمدا پیا ہے تے تینوں جناب پیسے ہنے دینیے۔ ٹھیک ہے۔ ہاں۔ لے میرا بھرا، رکھسیں توں وی یاد۔ کوئی ملیا ہی اللہ دا چنگا بندہ۔ او بندہ اج تک کہے نال چنگا نہیں کیتا۔ تے آکھے دعا کر، مینوں کھٹاوے۔ کھٹائیسی تینوں، باغ وچ کائی نہیں گھاٹا پوندا۔ چنگا۔ بھائی، اس ٹائم باغ بالکل فٹ کھلوتا ہے، 50 لاکھ دا ہی کہے نہیں بیچنا۔ 50 لاکھ دا ہی نہیں اسی دیندے۔ اسی 50 لاکھ دا ہی نہیں دیندے کہے نوں۔ شاباش، شاباش۔ ہیلو، اوکے۔ او بھائی کون ہے؟ مینوں آہدا پیا۔ ہاں۔ تے ہور میں کبھارے نوں آہدا پیا۔ توں ذلے موہانے نوں آہدا پیا۔ یار، گل سن، مینوں نہیں پتا بھئی توں ذلہ موہانا ہے۔ ہاں۔ سانوں ایہہ نہیں پتا۔ سانوں تاں نہیں نا پتا۔ نہیں۔ تے اے باغ میرا، توں ایتھے کی کرن دا؟ توں ایتھے کی کرن آیا؟ باغ میں مل لیا ہے۔ او مل لیا، مالک تے میں ہاں۔ او توں کی مالک ہے؟ مالک تاں او جیہڑا ٹوپی والا اوتھے بیٹھا ہے۔ اساں نہیں جاندے ٹوپی۔ بھائی جان، اوئے، پولیس والے نوں فون کر تے مڑ اینوں دسینا بھئی مالک کیہڑا ہے۔ گل سن بھائی۔ جی، جی۔ ایہہ گل آپاں بہہ کے پیار نال ہی مکا سکنے آں۔ بالکل۔ میں 50,000 دتا ہے نا، ٹھیک ہے؟ اچھا، پر میں 50,000 بھریا ہے۔ ہاں۔ میں ایہہ 15 لاکھ دا سودا کیتا ہے۔ ٹھیک ہے۔ اگر میاں باغ ہے تیرا، ٹھیک ہے، تاں میاں باغ توں لے جا۔ پولیس نوں سڈن دی کیہی لوڑ ہے؟ نہیں، آکھے تے میں پولیس نوں سد لینا، کوئی نہیں، او گل کائی نہیں۔ تے مینوں پکی تسلی تے ہووے بھئی باغ تیرا ہے۔ او یار، او میرا بھرا نہیں نومی۔ ہاں۔ اونوں فون مار جے نہیں مندا۔ اچھا۔ اونوں نومی پولیس والا نہیں 12 میل۔ ہاں۔ اونوں آپاں سد لینا، ایڈی کیہڑی اونوں فون مار لینے، ایڈی کیہڑی گل ہے؟ گل سن۔ ہاں۔ تینوں پولیس بلاون دی کائی لوڑ نہیں۔ اے ویکھیں، میں معافی منگنا۔ ٹھیک ہے، 50 میرا گیا۔ ٹھیک ہے، تے میں سلام علیکم۔ او ذلہ موانا، توں بڑا چلاک ہے تے بڑا سیاݨا ہے۔ اج کوئی ٹھگ تینوں وی لا گیا دا۔ ناظرین، اگر آپ کو ہماری ویڈیوز اچھی لگیں تو لائک، شیئر اور کمنٹ بھی کریں۔ تے او جیہڑا سدے جو سبسکرائب کریے۔ اور ہماری ویڈیوز اگر آپ کو اچھی لگیں تو ہمارے چینل کو سبسکرائب کرنا مت بھولیں۔ ہاں، ہاں، سبسکرائب، سبسکرائب۔